بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اب میں ہمارے بہت ہی پیارے خطیب پاکستان انہیں کہوں گا، اور مجھے فخر ہے کہ میں ان کا ماموں ہوں، وہ میرے بھانجے ہیں۔ سرگودا میں ماشاءاللہ آپ نے دینی ادارہ سنگ بنیاد بھی رکھا، اب ماشاءاللہ ان کا پھل بھی کھا رہے ہیں۔ دین کا کام اللہ ان سے لے رہا ہے۔ یہ میرے والد محترم کی کاوشیں ہیں۔ میں بلانے جا رہا ہوں انتہائی محبت اور پیار سے عزیزم مفتی شیخ الحدیث مولانا سمیع اللہ شاہد صاحب کو، وہ ڈائس پہ تشریف لائیں اور اپنے قیمتی خطاب سے ہمیں مستفید فرمائیں۔ مولانا سمیع اللہ شاہد صاحب۔ ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، ربی زدنی علما ربی زدنی علما اللہم ربی زدنی علما۔ انتہائی واجب الاحترام دوستو، بزرگوں اور بھائیوں، آج دا یہ عظیم الشان پروگرام جامع مسجد مکی اہل حدیث دے افتتاح دے موقع تے ہے۔ میرے برادر اصغر جناب کاری عامر امین صاحب دی محنت کوشش اور کاوش دے نال اللہ خالق کائنات دا ایک گھر تعمیر ہویا، اور دیگر جتنے بھی احباب اس مسجد دے نال تعاون معاونت کر دے رہے، خالق کائنات انہاں سب واسطے ذریعہ نجات بنائے۔ میرے تو قبل اپنے خطاب دے اندر ایک بات دا ذکر مولانا محمد حسین مدنی صاحب حفظہ اللہ تعالی نے فرمایا کہ اس خاندان تے ایک خصوصی رحمت ہے کہ نبی کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے دین دی طرف اللہ تعالی نے جوڑ دیتا، اور یقیناً کچھ سال پہلے، بہت لمبا عرصہ نہیں ہویا، شاید 15-20 سال اگر پیچھے چلے جائیے تو شاید ایک کیفیت نہیں سی، اور تھوڑا اور پیچھے جاؤ تو میں کھوکھر دی ڈیفینیشن پڑھ رہا سا ایک دن کہ لفظ کتھوں نکلے ہے۔ انہوں نے دسیا بھی یہ کھوکھر دراصل خون خار تھا، تو پھر انہوں نے مخفف ایدہ کردیاں بن گیا کھوکھر۔
اور یقیناً کوئی شادی، کوئی خوشی، کوئی غمی ایسی نہیں گزرتی تھی جتھے کوئی خون خاری نہیں ہوندی سی۔ یہ اللہ تبارک و تعالیٰ دا خاص فضل ہے کہ مالک کائنات نے خون خاری تو بچا کے دینداری دی طرف لگا دیتا، اور اللہ اسے تے قائم رکھے۔ اور پھر دینداری بھی ایسی کہ جڑی خاص اور خالص اللہ دی توحید اور اس دے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی سنت تے منحصر اور مشتمل مسلک اور مذہب ہے، میرے رب نے عطا فرمایا۔ واجب الاحترام ساتھیو، خاندان دے آپس دے اندر بہت حقوق اور پیار اور محبت اور حق اس خاندان دا مالک کائنات نے ایک دوسرے تے رکھی ہے۔ نبی کائنات صلی اللہ علیہ وسلم نے مکہ المکرمہ دے اندر جس وقت اعلان توحید فرمایا تو تمام اہل مکہ سرور کونین صلی اللہ علیہ وسلم دے دشمن بن گئے، میرے پیغمبر دا بائیکاٹ کیتا، کدی امام کائنات نو شیب ابی طالب دے اندر محصور کیتا، کدی ہجرت تے مجبور کیتا، کدے زخمہ دے نال چکنا چور کیتا، اور کدے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو بیت اللہ جیسے پیارے گھر تو دور کیتا۔ واجب الاحترام ساتھیو، سرور کونین صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، قرآن کریم فرمایا، اے میری قوم دے لوگو، رسول ہون دے اعتبار نل میرا احترام نہ کرو الا المودۃ فی القربا، رشتہ داری دا تے احترام کرو۔ واجب الاحترام ساتھیو، رشتہ داری اس دا تقاضا احترام، رشتیاں دا احترام خالق کائنات دی شریعت دے اندر ہر ایک رشتے دا احترام اور مقام موجود ہے۔ ماموں دا حق، خالہ دا حق، بیٹیاں دا حق، بھائیاں دا حق، ماں باپ دا حق شریعت مطہرہ نے بڑی تفصیل دے نال بیان فرمائے نے۔ لیکن ایک بات انہاں رشتیاں دے حقوق دے اندر سمجھ آئے گی کہ جس رشتے دی قربانی تواڈے نال جتنی زیادہ ہے، اللہ نے اس رشتے دا حق بھی اتنا ہی زیادہ رکھے ہے۔ یعنی حقوق ملے قربانیاں دی بنیاد پہ، بھائیاں دیاں بھی قربانیاں، خاندان دیاں قربانیاں، رشتہ داراں دیاں قربانیاں انسان دی ذات تے موجود ہوندیاں نے۔ اس واسطے رشتہ داراں دے حقوق نبی کائنات نے متعین اور بیان فرمائے۔ پھر ان تمام رشتہ داراں چو سب تو زیادہ اگر تیرے واسطے قربانیاں دیندہ ہے تو اس رشتے دا نام ہے باپ۔ کیا نام ہے؟ بولو، باپ۔ باپ دیاں قربانیاں زیادہ تمام رشتیاں چو۔ تو گھر دے اندر، باپ پردیس دے اندر، باپ مزدوریاں دے اندر، باپ محنتاں کرے، مشقتاں اٹھائے، کیوں؟ تاکہ میری اولاد دا مستقبل اچھا ہو جائے۔ حضرات، جون جولائی دی گرمیاں دے اندر 12-1 بجے دی دھوپ دے اندر سر دے اتے تغاری اٹھا کے کئی منزلہ طے کردہ ہے باپ تاکہ میرا بیٹا افسر بن جائے۔ اس رشتے دا نام کیا ہے؟ اور یہ مثال باپ تو علاوہ کسی ہو رشتے دے اندر نظر نہیں آئے گی۔ جڑا فیس تو بغیر وکیل ہے او دا نام کیا ہے؟ باپ۔ جڑا شاید کسے دا حق بھی تو آنو دین آستے تیار ہوندہ ہے اس جج دا نام ہے باپ۔ میرے محترم ساتھیو، اس واسطے خالق کائنات نے باپ دے بارے ارشاد فرمایا، فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اے کائنات دے لوگو، رب ذوالجلال نے فیصلہ فرمایا ہے کہ خالق کائنات تو علاوہ کسی اور دی پوجا نہیں کرنی، بندگی نہیں کرنی، عبادت نہیں کرنی۔ نال مالک کائنات نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنے ماں باپ دے نال حسن سلوک کرنا ہے، پیار کرنی ہے، محبت دے نال پیش آنا ہے۔
الہ العالمین نے فرمایا باپ دے بارے، ماں دے بارے فرمایا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا کریما۔ اے انسان تیری زندگی دے اندر تیرے ماں باپ بڑھاپے نو چلے جان یا دوما جو کوئی ایک بڑھاپے دی دہلیز تے قدم رکھ لوے، اے انسان میری نصیحت ہے، میرا حکم ہے، میرا آرڈر ہے۔ خالق کائنات نے فرمایا اگر کوئی بات تیرے باپ دی، تیری ماں دی، تیری مزاج دے خلاف آ جائے، اونا دے نال لڑنا تے دور دی بات ہے، بائیکاٹ کرنا تے دور دی بات ہے، جھگڑنا تے دور دی بات ہے۔ خالق کائنات نے فرمایا فلا تقل لهما اف، اے انسان تینو اپنے ماں باپ دے فیصلے تے، انہاں دے غصے تے، انہاں تے بولان تے اف تک کرن دی بھی اجازت نہیں۔ حضرات گرامی باپ ماں اور باپ انہاں دے حقوق تفصیلات نال میں عرض کرام، یقیناً بہت زیادہ وقت درکار ہے۔ ایک حدیث عرض کرانگا، غور کیجئے باپ نو کتنا حق عطا کیتا ہے شریعت مبارکہ نے۔ ایک انسان میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے کو لایا، آ کر کے کہنے لگا اے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم ان ابی اراد ان یجتاح مالی، اے نبی کائنات میں بڑی ترتیب دے نال، بڑے منظم طریقے دے نال، بڑی محنت دے نال، بڑی کوشش دے نال، پلاننگ دے نال اپنے مال نو جمع کیتے، اے نبی کائنات صلی اللہ علیہ وسلم ہن میرا باپ میرے مال دے پیچھے پہ گیا ہے، میں نو ایویں لگدا ہے میرا باپ میرے مال نو تباہ کر چھوڑے گا۔ اے نبی کائنات صلی اللہ علیہ وسلم میرے والد نو تے مال خرچن دا پتہ ہی نہیں، طریقہ ہی نہیں آندا۔ اے نبی کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم میں درخواست کرنا میرے باپ نو روکو، میرے باپ نو منع کرو، سمجھاؤ میرے باپ نو میرے مال نو تباہ نہ کرے۔ نبی کائنات نے فرمایا اے میرے صحابہ کرام جاؤ میرے اس صحابی دے باپ نو بلا کے لے آؤ۔ حضرات گرامی باپ نو پتہ چل گیا کہ میرے بیٹے نے امام کائنات دی مجلس دے اندر میریاں شکایتاں کر دیتیاں نے، میرے برتن تے خرچن دیاں شکایتاں کیتیاں نے، میں مال صحیح خرچ نہیں کردا ہے، شکایت لا دیتی ہے۔ باپ نے عربی زبان دے اندر اپنی لاٹھی اٹھائی ہے، اپنا جناب بوڑھی کمر دے نال، ڈھیلی کمر دے نال، ڈھیلی جسامت دے نال بوڑھا باپ نبی کائنات صلی اللہ علیہ وسلم دی مجلس دی طرف روانہ ہویا ہے، نال عربی دے شعر گنگنانے پڑھنے شروع کر دیتے، ایویں زبان دے اتے کلمات جاری ہو گئے۔ اے میرا بیٹا تیری پیدا ہون تے میں خوش بڑا ہویا کہ میرے گھر دے اندر میرا نور آ گیا ہے، میرا چراغ آ گیا، روشنی ہو گئی، میرے بڑھاپے دا سہارا آ گیا، میریاں دکھاں دا سہارا مل گیا۔ اے میرے بیٹے جدوں تو پیدا ہویا تیرے آرام دی خاطر ساری ساری رات میں بے آرام رہندا، تینوں رات نو کوئی تکلیف ہوندی ساری رات میں جاگ کے گزار دیندا، پتہ نہیں میرے بچے نو تکلیف کیڑے مقام تے کیڑی جگہ تے۔ اے میرے بیٹے جدوں تو بول نہیں سے سکدا تیرے بن بولے تیریاں خواہشاں میں پوریاں کردا رہیا، آرزوئاں میں پوریاں کردا رہیا، فرمائشاں میں پوریاں کردا رہیا، نخرے ناز میں اٹھاندا رہیا۔ آج جدو تو بولن لگے ہیں تے میریاں شکایتاں مصطفیٰ دے کول شروع کر دیتیاں نے۔ توجہ ہے حضرات گرامی جنہ دے والدین فوت ہو گئے، مالک کائنات جنت الفردوس کے اندر بلند مقام عطا فرمائے، جنہ دے زندہ نے خدمت کیجئے، پیار کیجئے، شفقت کیجئے اور غور کیجئے۔ نبی کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دی مجلس کے اندر پہنچایا، امام کائنات تُساں بلایا سی، میرے بیٹے نے میری شکایت تو آڈے کل کیتی ہے، اللہ دے پیغمبر جی میں حاضر اپنا فیصلہ سناؤ، وہی سناؤ میرے پیارے پیغمبر۔ امام کائنات فرمانے لگے میرے صحابی، میرے بزرگ دے بوڑھے صحابی، میں محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اپنا فیصلہ بات دے اندر سناواں گا، میری طرف آندیاں آندیاں جڑے تو شیر پڑے نے تے بولے نے پہلے میں نو سنا۔ امام کائنات نے سنے، اکھاں چوں آنسو جاری ہو گئے،
فرمایا پیغمبر جی تانوں پتہ کیویں چلیا؟ نبأنی العلیم الخبیر، نبأنی العلیم الخبیر، اس وحی والے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو خبر دیتی پروردگار نے، رب نے فرمایا میرے پیغمبر اے بوڑھا بزرگ آ رہے ہیں، انہوں مسئلہ بات کے اندر سمجھانا ہے، میرے پیغمبر شعر پہلے سننے نے سنے، سنن تو بعد امام کائنات نے کیا فرمایا؟ آپ علیہ السلام نے فرمایا سن نوجوان جس نے باپ دی شکایت کیتی ہے کہ میں مزدوری والا، میں محنت والا، میں تجارت والا، ملازمت والا، نوکری والا، فارن کنٹریز کے اندر میں مال جمع کر کر کے بھیجن والا، میں پلاٹ خریدن والا، پلازے بنان والا، تجارتاں کرن والا، میں کاروبار چمکان والا، میرے والد نو نہیں پتا مال کی میں خرچنا ہوندہ ہے۔ آپ نے فرمایا سن والد دا حق کیا ہے؟ انت و مالک لی ابیک، تو اور تیرا مال دومیں تیرے باپ دی ملکیت نے۔ باپ اگر اولاد دی گردن تے چھری بھی چلا دے وے، باپ تو قصاص نہیں شریعت دے اندر۔ ایک کون ہے باپ؟ فرمایا وہ مالو کا، اور تیرا مال وہ بھی تیرے باپ دے، جتنا چاہے جدو چاہے جس وقت چاہے باپ اولاد دی مال دے اندر، اولاد دی دولت دے اندر تصرف دا پورا اختیار رکھ دے، دنیا دی کسے اتھارٹی نو روکن دا کوئی اختیار نہیں۔ ایک کون ہے باپ؟ باپ دا حق۔ اور پھر باپ تو بھی زیادہ اگر تیرے واسطے قربانیاں اور ازمائشاں کوئی رشتہ سند ہے، او دا نام ہے ماں۔ او دا نام کیا ہے؟ ماں۔ حملت امہ کرہا، ماں نے اگر پیٹ دے اندر اٹھایا تو مشقت ہی مشقت، تکلیف ہی تکلیف۔ میں مثال دینا کہ انسان دا اگر 2 دن حاجت بند ہو جاوے وہ کس تکلیف دے اندر ہوندہ ہے؟ کس حکیم اور ڈاکٹر کول جائے گا؟ 9 ماہ ماں پیٹ دے اندر تینوں بند کر کے پھر رہی ہے، وہ کس تکلیف اور مشقت دے اندر ہے؟ سوائے ماں دے اے تکلیف کوئی سمجھ نہیں سکتا۔ یہ رشتہ ماں ہے، اپنا خون نچوڑ کے 2 سال تینوں پلایا ماں نے، پیٹ دے اندر اٹھایا ماں نے، راتاں دی تاریکیاں دے اندر تیرے آرام دا خیال رکھیا ماں نے، تو بستر گلا کر دے میں خشکی تے پا کے گلی تے بستر تے سردیاں دیاں راتاں گزاریاں ماں نے۔ اور اسے واسطے نبی کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا، صحابی آیا فرمایا اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم من احق الناس بحسن صحابتی، اے نبی کائنات میرے تمام رشتہ داراں چو سب تو زیادہ میرے حسن سلوک دا حقدار کون ہے؟ آپ نے فرمایا امک، تیری ماں۔ قال ثم من، اللہ دے پیغمبر پھر دوجا نمبر آپ نے فرمایا امک، دوجا درجہ بھی تیری ماں دا۔ امام کائنات صلی اللہ علیہ وسلم ثم من، پھر کون؟ آپ نے فرمایا تیسرا درجہ بھی تیری ماں دا۔ پہلیاں تینوں پوزیشنہ نبی کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے والدہ نو عطا فرمائیا۔ چوتھے نمبر تے پوچھیا تے آپ نے فرمایا اب آگ، چوتھا درجہ باپ دا۔ حضرات گرامی ماں دی مقام عظمت شان تے غور کیجئے۔ سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما بیت اللہ دے اندر طواف ایک شخص کر رہا ہے، آپ بیت اللہ دے اندر بیٹھے نے، یمنی بندہ سوال کردہ ہے اے عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما تُساں ویکھیا میں ایک بوڑھی عورت اپنے کندیاں تے سوار کیتی ہوئی ہے تے نال ہی میں کہہ رہی ہاں کہ انی لہا لبعیرو المذللو ان ادعرت رکابہا لم ادعرو، میں تے اس بوڑھی عورت دے واسطے میں آجی میں مالک واسطے اونٹ ہوندہ ہے جی دے نک دے اندر نکیل ہوئے، اونٹ اپنی مرضی نہیں کر سکدا، مالک دی مرضی دے مطابق چل دے، میں بھی اس بوڑھی عورت دی مرضی دے مطابق ہی زندگی گزارنی تے چلنے، ایویں میں اس بوڑھی عورت دے واسطے فرمایا اے عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما بوڑھی عورت کون ہے؟ اے عبداللہ میری والدہ ہے، میری بوڑھی عورت والدہ ہے، میری بوڑھی والدہ ہے، معذور ہے اے جناب عبداللہ بن عمر، میں یمن تو چلنے اپنی والدہ نو کندھے تے بٹھا کے آیا۔ اے عبداللہ بن عمر میں سارے راستے پیدل سفر طے کیتے، اپنی والدہ نو کندھے تو اتاریا نہیں، کندھے تے بٹھا کے سفر کیتا، مکہ المکرمہ دے اندر لے آیا، میں بیت اللہ دا طواف کرایا ہے، اپنی والدہ نو کندھے تے بٹھا کے کروایا ہے، میں صفا مروہ دی سعی
کروائی اپنی والدہ نو کندیاں تے بٹھا کے کروائی میں عرفہ دے اندر لے کے گیا اپنی والدہ نو کندیاں تے اٹھا کے لے کے گیا مزدلفہ دے اندر لے کے گیا مینا دے اندر لے کے آیا میں جمرات دی رمی کروائی اے جناب عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما اے تمام ارکان میں اپنی ماں نو اپنی کندیاں تے بٹھا کے کروائے نے آرائیتا میں اتنا پوچھنا چاہنا اجزیتو حقہا میں اپنی ماں دا حق ادا کر چھڑے یا نہیں کیا میری ماں دا میرے تے حلے کوئی حق باقی ہے یا میں سارے حق ختم کر دیتے نے پورے کر چھوڑے نے سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمانے لگے اے یمنی انسان تو ماں دے پورے حقوق دی ادائیگی دیاں گلاں کرنا ہے فرمایا اللہ وَلَا بِزَفْرَةٍ وَاحِدًا جیڑی تیری پیدائش تی وقت تیری ماں نو ٹیساں لگیاں نے تو ایک جھٹکے دا حلے تک حق ادا نہیں کر سکیا تو پورے حقوق دی ادائیگی دی بات کرنے اے حق ہے ماں دا حضرات گرامی اس سارے رشتے پیارے عظمت والے شان والے مقام والے تے درجے والے اسے واسطے نہ دا حق بھی مالک کائنات نے بیان فرمایا کیونکہ انہ رشتیاں دیاں وفاواں انہ رشتیاں دیاں اداواں انہ رشتیاں دیاں محبتاں بے مثال اس واسطے پروردگار عالم نے انہ دا حق بھی بے مثال بیان فرمایا لیکن یاد رکھیے اے سارے رشتے تے رشتے دار عارضی سمجھ آئیے اے تمام رشتے بولو رشتے دار بھی عارضی کوئی خوشی تک کوئی جوانی تک کوئی دولت تک کوئی قبر تک اگر کوئی رشتہ باقی رہ بھی گیا تے میدان معاشر دے اندر ساتھ چھوڑ دے گا حضرات گرامی مالک کائنات نے فرمایا یوم یفر المرء من اخی وَأُمِّهِ وَأَبِينِ وَصَاحِبَتِهِ وَبَنِي لِكُلِّ امْرِئٍ مِّنْهُمْ يَوْمَئِذٍ شَأْنٌ يُغْنِي فرمایا جدو معاشر دا دن ہوئے گا قیامت دا دن ہوئے گا بھائی بھائی نو ویک کے دوڑ لگا دے گا کتے میرے کلو نیکیاں دا سوال نہ کر لوے ماں اولاد نو ویک کے دوڑ لگا دیں گی اولاد ماں نو ویک کے منہ موڑ لوے گی باپ اپنی اولاد نو ویک کے اولاد باپ نو ویک کے بھائی بھائی نو ویک کے ماموں بھانجیاں نو ویک کے تے بھانجے بھی ماموں نو ویک کے کتے ماموں نے راضی نہ ہو جان بھی ساری گلاں میرے تے کر دی اوتھے کوئی کسے دا نہیں ہونا حضرات کوئی رشتہ کسی رشتے دے نال وفا نہیں کرے گا کوئی رشتہ نال کھڑا نہیں ہوئے گا کوئی رشتہ اوتھے نظر نہیں آئے گا لوگوں غور کیجئے تمام رشتیاں دیاں وفاواں دنیا دے اندر موت تک یا قبر تک یا میدان معاشر تک میدان معاشر دے اندر اگر کوئی رشتہ دار تینوں اوتھے نظر آئے گا اگر کوئی رشتہ اوتھے تیرے نال کھڑا ہوئے گا اگر کوئی رشتہ میدان معاشر دے اندر وفاواں کرے گا اگر کوئی رشتہ تیرے واسطے میدان معاشر دے اندر روئے گا اگر کوئی رشتہ تیرے واسطے میدان معاشر دے اندر تڑپے گا اس رشتے دی بات قرآن کریم نے بیان فرمائی ہے اور رشتے دا نام قرآن کریم نے بیان فرمایا ہے لوگوں او کیڑا رشتہ ہے فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم اے کائنات دے لوگوں ماں بھی چھوڑ جائے گی اے کائنات دے لوگوں جتے باپ بھی چھوڑ جائے گا جتے رشتہ دار چھوڑ جان گے بھائی چھوڑ جان گے بیٹے چھوڑ جان گے میدان معاشر دے اندر اگر کوئی رشتہ تینوں نہیں چھوڑے گا اس رشتے دا نام ہوئے گا محمد صلی اللہ علیہ وسلم اتنیاں وفاواں اس رشتے دیاں دنیا دے اندر بھی اور آخرت دے اندر بھی یہ تمام وفاواں اس رشتے دیاں اور کس قدر وفاواں نے تیرے نال دنیا دے اندر مالک کائنات نے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرما دیتا فرمایا اِنَّا فتحنا لك فتحا مبینا لیغفر لك اللہ ما تقدم من ذنبك وما تاخر اے نبی کائنات صلی اللہ علیہ وسلم
اللہ مالک کائنات نے تانوں گناہاں تو پاک پیدا فرمایا، عیباں تو پاک پیدا فرمایا، تانوں تشنیع میرے پیغمبر تے کیتی گئی۔ نبی کائنات دے بارے میرے رب نے فرمایا اے میرے پیارے پیغمبر میں فتح مبین عطا کر کے تانے دینے والے مینے دینے والے انہاں دے منہ بھی بند کر دیتے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم۔ حضرات میرے پیارے پیغمبر تے کوئی گناہ نہیں، کوئی عیب نہیں، کوئی الزام نہیں، اس دے باوجود میرا پیارا پیغمبر راتاں نو تہجداں پڑھے، اس دے باوجود میرا پیغمبر کدی غاراں دے اندر جا کے روے، میرا پیارا پیغمبر اس قدر قیام کرے کہ میرے پیارے پیغمبر دے قدم مبارک سج جان۔ حضرات کس واسطے؟ صرف اپنی امت دے واسطے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے تکلیفاں برداشت کیتیاں، جس طرح کہ میں اپنے خطبے دے آغاز دے اندر آکے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نو ہجرت تے مجبور کیتا گیا امت دی خاطر، میرے پیارے پیغمبر دے قدم زخمی کیتے گئے امت دی خاطر، میرے پیارے پیغمبر دے دندان مبارک شہید ہوئے امت دی خاطر، میرے پیارے پیغمبر دی پیٹ تے اوجریاں رکھیاں گئیاں امت دی خاطر، میرے محبوب علیہ السلام نو شیب ابی طالب دے اندر قید کیتا گیا امت دی خاطر، میرے پیغمبر نو ہجرت تے مجبور کیتا گیا امت دی خاطر، لوگوں میرے پیارے پیغمبر دا گلا دبا کے بیت اللہ دے اندر بے ہوش کیتا گیا امت دی خاطر، حتیٰ کہ امت دی خاطر میرے پیارے پیغمبر نے جنیاں تکلیفاں بھی اٹھائیاں۔ نبی کائنات تو سوال ہویا اے امام کائنات صلی اللہ علیہ وسلم تہاڈی زندگی دے اندر سب تو زیادہ سخت دن کیڑا آیا؟ میرے پیارے پیغمبر نے فرمایا او دن آیا جدوں میں ویکھیا مکے دے اندر کوئی بندہ میری بات تے لبیک کہن واسطے تیار نہیں، کوئی کلمہ پڑھن واسطے تیار نہیں، کوئی میری بات نو تسلیم کرن واسطے تیار نہیں۔ میں مکہ چھوڑیا، میں طائف دے اندر چلا گیا، میں کیا چلو طائف دے لوگاں نو رب دا پیغام سنائیے، اللہ دی توحید دا اعلان سنائیے۔ اے میرے صحابہ کرام میں طائف دے اندر پہنچیا، میں 3 سرداراں تے اپنے آپ نو پیش کیتا، میں کیا اے اللہ دے بندو مینوں طائف دے اندر مہلت دیو، گنجائش دیو، ٹھکانہ دیو، پناہ دیو، میں رب ذوالجلال دی توحید سنانا چاہنا۔ اللہ خالق کائنات نے مینوں نبی تے پیغمبر بنا کے مبعوث کیتے، انہاں امام کائنات دا مذاق اڑایا، کوئی کہنے لگا کہ کیا رب ذوالجلال نو بطور نبی مکے دے اندر تواڈے سوا نظر کوئی نہیں آیا، کوئی کہنے لگا سی تواڈے نال کلام بھی کرن واسطے تیار نہیں۔ ایک نے میرے پیغمبر دی گستاخی کیتی، کہنے لگا کعبہ دا غلاف کیوں نہ پھٹ گیا اگر اللہ نے تانوں ہی نبی بنانا سی۔ نبی کائنات اس دے باوجود 10 دن رہے طائف کے اندر، میرے پیارے پیغمبر اللہ دا پیغام سنان دی کوشش کیتی، لیکن 10 دنوں تو بعد انہاں مشورہ کر لیا میرے پیارے پیغمبر نو نکالنے دا۔ نبی کائنات علیہ السلام نو نکلن تے مجبور کر دیتا۔ مکے دے شریر لڑکے، طائف دے شریر لڑکیاں نے جھولیاں دے اندر پتھر بھرے، میرے پیارے پیغمبر دا پیچھا کیتا۔ آمینہ دلال صلی اللہ علیہ وسلم طائف چو نکل دے آ رہے نے، لیکن اے پیچھو پتھر ماری جا رہے نے، حتیٰ کہ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم بے ہوش ہو کے ایک باغ دے اندر گر گئے۔ میرے پیارے پیغمبر دے جوتے مبارک میرے پیغمبر دے قدمہ دے نال جم چکے نے۔ نبی کائنات صلی اللہ علیہ وسلم دے غلام حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ نو اس سفر دے اندر میرے محبوب دے نال نے فرمایا جدو امام کائنات بے ہوش ہوئے میرا دل کیتا میں پیارے پیغمبر دے جوتے مبارک اتار لواں، لیکن جدو میں امام کائنات دے جوتے اتارن لگیا میرے پیغمبر دے قدمہ دا چمڑا میرے پیغمبر دے جوتیاں دے نال ہی اترن لگ گیا، میں ارادہ ترک کر دیتا۔ کچھ دیر تو بعد جدو امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم ہوش دے اندر آئے میرے پیارے پیغمبر دے کول جبریل امین آئے، فرمایا اے امام کائنات رب نے بھیجا ہے، رب سلام بھی دے رہے ہیں ایک پیغام بھی دے رہے ہیں۔ جی کیا پیغام ہے جبریل امین؟ فرمایا اللہ مالک کائنات نے میرے نال پہاڑاں والا فرشتہ بھیجا ہے۔ رب نے فرمایا میرے پیغمبر تو پوچھو اگر میرے پیغمبر دی خواہش ہوئے طائف پہاڑ نو لے کے طائف بستی تے مار کے ریزہ ریزہ کر دیتا جائے جنہ میرے پیارے پیغمبر نو زخمی کیتا۔ امام کائنات نے فرمایا اے جبریل جاؤ میرے رب نو پیغام دیو، اے الہ العالمین تو میں نے لوگاں واسطے عذاب تے زحمت بنا کے مبعوث نہیں کیتا بلکہ میرے رب تو اعلان فرمایا وما
अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। रब्बे जुल जलाल नु पैगाम दियो, ऐ अल्लाह, अल्लाहुम्मा हदी कौमी फइन्नहुम ला यालमून। ऐ अल्लाह, पत्थर मार के इन्हां नू बर्बाद ना कर, बल्कि हिदायत दे के इन्हां दे सीनियां नू आबाद कर। आज वेखिए पूरा ताइफ मेरे मुहम्मद दा गुलाम है। हजरात, मेरे पैगंबर दियां सारियां कुर्बानियां, तमाम कुर्बानियां सिर्फ तेरे वास्ते, उम्मती वास्ते। और रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मैदान माशर दे अंदर मेरे पैगंबर दे तवील तरीन सजदे इमाम कायनात ने फरमाए। रब पूछता रहा, मेरे पैगंबर, इरफा रासका कुल तुस्मा सल तोता इश्फा तुशफ़ा। ऐ इमाम कायनात, सर नू उठाइए, बात कीजिए, रब सुनने वास्ते तैयार, सिफारिश कीजिए, रब कबूल करने वास्ते तैयार। ऐ मेरे प्यारे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम, मांगिए, रब देने वास्ते तैयार। आपने फरमाया, उम्मती, ऐ अल्लाह, मेरी उम्मत नू जहन्नम तो रिहा कर दे। रब फरमाएगा, पहले सजदे तो बाद मेरे पैगंबर देखिए, जिस दे दिल के अंदर चने दे दाने दे बराबर ईमान है, निकाल के जन्नत के अंदर ले जाइए। दूसरे सजदे तो बाद फरमाया, ऐ मेरे पैगंबर, जिस दे दिल के अंदर गंदम दे दाने दे बराबर ईमान है, निकालिए जन्नत के अंदर ले जाइए। तीसरे सजदे तो बाद मेरे पैगंबर देखिए, हारो बंदा जिदे दिल के अंदर राय दी दाने दे बराबर ईमान है, जन्नत के अंदर दाखिल करवा लीजिए। और चौथे तो बाद ऐ मेरे प्यारे पैगंबर, ओ बंदा जिसने इखलास दे नाल कलमा तौहीद पढ़िया होए, जन्नत के अंदर ले जाइए। उम्मत वास्ते सारी तड़प है। हुण मैं आखिरी बात करके अपनी बात खत्म करांगा। मेरे मामू जी दा एक हुक्म भी आया, लेकिन वक़्त दे अंदर गुंजाइश नहीं। इंशाअल्लाह ताला मैं अगली मुलाकात दे अंदर जरूर उस ते गुफ्तगू करांगा। मेरे मोहतरम साथियों, हर रिश्ता जिस दियां जितनियां कुर्बानियां ने उतना ही हक है। क्या ख्याल है? मां दा हक कुर्बानियां, बाप दियां कुर्बानियां बाप दा हक, रसूल दियां कुर्बानियां सब तो ज्यादा रसूल दा हक भी सब तो ज्यादा। इस वास्ते पहचानिए रसूल नू, पहचानिए मुहम्मद मुस्तफा नू। जदों बंदे नू बाप दी पहचान हो जाए ना, बाप दी नाफरमानी नहीं करदा। मां दी पहचान हो जाए, मां दी नाफरमानी नहीं करेगा। भाई दी पहचान हो जाए, भाई दी नाफरमानी नहीं करेगा। उस्ताद दी पहचान हो जाए, उस्ताद दी नाफरमानी नहीं करेगा। अगर तू आज भी मुस्तफा दा नाफरमान है, दा मतलब है तेनू पैगंबर दी पहचान ही नहीं, तारफ ही नहीं, मुस्तफा दा पहचान ही नहीं। पहचान उसनू सी। रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सामने एक शख्स आया, हाथ के अंदर सोने दी अंगूठी है। मेरे प्यारे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, यामिदु अहदुकुम इला जमरतिन मिनन नार। तुहाडे चो कोई बंदा अग दे अंगारे दी तरफ जांदा है, उठा के अपनी उंगली दे अंदर पहन लैंदा है। मेरे प्यारे पैगंबर ने अंगूठी उतारी है और इमाम कायनात ने फेंक दी अंगूठी। मेरे पैगंबर दी मजलिस लगी रही, ता देर मजलिस कायम रही। अंगूठी सोने दी सी। बोलो, अंगूठी सोने दी। सोना मर्दा वास्ते, उची बोलो, हराम। मर्दा वास्ते सोना हराम, चाहे मुर्दा होए चाहे दूल्हा होए। बात समझ आई? दूल्हे नूं आखणगे तू अज पा ले, तेरी शादी है। जिन्नात तो बच जाए, नजर तो बच जाए, सोना बचाएगा। कोई भी हालत हो, सोना हराम, जायज नहीं किसी भी हालत के अंदर। इमाम कायनात दी मजलिस खत्म हो गई। जिस सहाबी दी उंगली चो अंगूठी उतार के मेरे प्यारे पैगंबर ने फेंकी है, मजलिस के अंदर ही बैठा है। साथी फरमान लगे, नबी पाक दी शरीयत दे अंदर सोना मर्दां वास्ते हराम है। औ पईए सोने दी अंगूठी, उठा ले, घर ले जा, किसी खातून दे काम आएगी, या किसी सुनियारे नूं वेच के अपनी जरूरतां पूरियां कर लेना। उठा लो अंगूठी। कहने लगा, ला वक़द तरहहु रसूलुल्लाहि सल्लल्लाहु अलैहि वसल्लम। मैं ये अंगूठी कदी भी नहीं उठावांगा। जिस चीज नूं फेंकण वाले मेरे मुहम्मद मुस्तफा होण, ओनू मैं क्यों उठावां? पहचान। ये बोलो क्या है? पहचान। जेड़ा पहचान गया मेरे पैगंबर नूं, उसने इमाम कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम दी पहचान तो बाद
رشتہ دار چھوڑے، خاندان چھوڑے، ماں چھوڑی باپ چھوڑا، آنا اتھے سی۔ گل سمجھ آئیے؟ ماں دے بڑے حقوق نے نا، لیکن اگر مقابلہ ہو جائے ماں دا تے رسول اللہ دا، پھر ماں چھوڑی جا سکتی ہے، رسول مقابلہ ہو جائے باپ دا اور رسول دا۔ ایک طرف رسول دا آرڈر ہوئے کہ شرک نہیں کرنا، دوسری طرف باپ آکے کہ میرا پتر ہے بکرا پھڑ فلاں دربار تے ذبح کرا، باپ دی منو گے یا رسول دی؟ مقابلہ ہو جائے باپ اور رسول دا۔ حضرات باپ چھوڑیا جا سکتا ہے، رسول نہیں۔ مقابلہ ہو جائے خاندان دا اور رسول دا، خاندان چھوڑیا جا سکتا ہے، رسول نہیں۔ مقابلہ ہو جائے امام دا اور رسول دا، امام صاحب فرمان بھئی اے کام نہیں کرنا، رسول اللہ فرمان اے کرنا ہے، بولو امام دی بات من کے سنت چھوڑو گے یا رسول دی بات من کے امام چھوڑو گے؟ فیصلہ کر لو۔ حضرات نبی کائنات صلی اللہ علیہ وسلم دے مقابلے دے اندر تمام رشتہ دار قربان میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے جوتیاں تے، امام کائنات دے لباں تے، میرے پوری برادری رسول اللہ دی شان عظمت اور میرے پیغمبر دے مقام نو ماننے والی، تسلیم کرنے والی، عظمت پیغمبر اور شان رسول دی بات کرنے والی، لیکن میں عرض کرانگا انہاں دی خدمت کے اندر میرے محترم ساتھیوں، خاندان دے لوگوں، صرف اور صرف رسول اللہ دی عظمت اور شان دا پرچار کرن نال نجات نہیں ہوئے گی جب تک میرے پیغمبر دی قول نال، سیرت نال، کردار نال، پیغمبر دی بات نال وفا نہیں کریں گا۔ اللہ مالک کائنات کو دعا ہے خالق کائنات رسول دی ذات نل بھی وفا دی توفیق عطا فرمائے اور پیغمبر دی بات نل بھی وفا کرن دی توفیق عطا فرمائے۔ آمین ثم آمین۔ وَأَقُولُ قَوْلِي هَذَا وَأَسْتَغْفِرُ اللَّهَ لِي وَلَكُمْ وَلِسَائِرِ الْمُسْلِمِينَ۔